السلام علیکم جی، ٹی وی تنویر بخاری راہیں میں ہاں مسعود ملہی۔ آپ سب نوں جی آیاں نوں کہنے آں اور نال ہی ایہہ بینتی کرنے آں کہ ساڈے چینل نوں سبسکرائب کرو، ٹی وی تنویر بخاری نوں۔ گھنٹی دا بٹن ہے جیہڑا، اوہنوں وی ضرور نپیا جے، تاں جے ساڈیاں تازہ بتازہ ویڈیوز، ساڈیاں ایہہ پیشکاریاں نیں جیہڑیاں، تہاڈے تک پہنچدیاں رہن۔ نہ صرف آپ بلکہ یاراں، دوستاں، بیلیاں، جانن آلیاں نوں وی دسو کہ ٹی وی تنویر بخاری ضرور جوائن کرن۔ چینل ہے ساڈا ٹی وی تنویر بخاری، جیہدے راہیں میں تہاڈے نال گل بات کر رہیا۔ پیش خدمت نیں ساڈیاں تازہ بتازہ ویڈیو۔ آؤ، رج اوہناں دا نظارہ لینے آں۔ تنویر بخاری سرکار دے آستانے تے حاضری ہوئی جی۔ تے میرے استاد وی نیں اور ایہناں نوں اپنی کتاب دین آیا ساں، نال میرے کوئی چلے۔ تے ایہناں دا حکم ہے کہ چونکہ چیزاں سانجھیاں وی کرنیاں نیں، تے اک غزل اس کتاب چوں کہ ایسے گل دا شکر مناواں، ایسے گل دا شکر مناواں، کین کرم نوں رکھاں ساواں۔ شعر لکھاں مزدوراں جوگے، شعر لکھاں مزدوراں جوگے، مصرع وانگ تگاری چاواں۔ شعر لکھاں مزدوراں جوگے، مصرع وانگ تگاری چاواں۔ بازاں کولوں کھوہ کے بھورے، کھوہ کے بھورے، کاواں چڑیاں نوں چا پاواں۔ تے دانشمندیں دسدا کیوں نہیں، دانشمندیں دسدا کیوں نہیں، بئیاں سوچاں کنج مکاواں۔ میں جیون دے ٹپاں پالے، میں جیون دے ٹپاں پالے، جاندے وقت نوں قینچی پاواں۔ چڑھ جاواں گھڑیال دی سولی، چڑھ جاواں گھڑیال دی سولی، نتھ اڑیل ٹک ٹک نوں پاواں۔ تے منزل رستے ورگی اعظم، منزل رستے ورگی اعظم، سولاں جسراں ہون کھڑاواں۔